السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ شاماں the time جے تے ڈیرے آ گئے آں۔ تے ادھر چیک کرو کہ جیویں کہ تہانوں پتہ ہے ساڈی موٹر خراب ہوئی سی، تے جیہڑے بندے ولاگ ویکھدے نیں اوہناں نوں تے پتہ ہووے کہ ساڈی ٹربائن والی جیہڑا نا موٹر خراب ہوئی سی، اوہ اوتھے موٹر لگی سی، اوہ ہن جیہڑا نا اوہ مستری ہوراں دے کھڑی سی کل پرسوں۔ تے اوہ جیہڑا نا بہرحال اوہناں آکھیا سی پرسوں اسی موٹر صحیح کر کے لے آواں گے، بہرحال اوہ اج آئے کوئی نہیں۔ تے اج پتہ نہیں کی وجہ بن گئی، کیوں نہیں آئے، ایہہ نہیں سانوں پتہ، نہ اساں پچھیا ہے۔ تے موٹر اجے وی کوئی نہیں لگی، تے موٹر سڑ گئی سی، تے اوہ ہن صحیح ہوندی اے۔ فیر موٹر لا کے، ٹربائن چلا کے، تے فیر شٹالا بیجنا اوہ اوتھے زمیں چ۔ ادھر چیک کرو، مجھاں نوں وی احمد صاحب پٹھے پا کھڑے نیں۔ تے ہن ویکھو، مجھاں تریہہ تے کونی پیاں کھاندیاں، ایہناں نوں ونڈے دی رس لگی اے۔ تے جیویں دھاراں کڈھنے آں، ایہناں نوں ونڈا وی پانے آں تے باقی پرالی پانے آں پئے۔ اج کل جیہڑے پہلاں لوک ویہندے نیں، اوہناں نوں تے پتہ ہے کیوں پئے پانے آں پرالی۔ نرا پٹھا کتر آئی دا ہے تے یا فیر پرالی لے آوی دی اے، اتر پئی اے گاں تے پرالی پائی دی اے، کیونکہ پٹھے اپنے کول ختم ہوئے نیں تے کوئی پنجاں چھیاں دیہاڑیاں نوں جیہڑا نا پٹھے وڈھ لیاواں گے، کیونکہ پٹھیاں نوں لایا سی شٹالے اپنے نوں بیجیا، اوتھے لایا سی پانی، تے اوہ پانی ہن جیویں سکے دا فل، زمیں سک جے دی، فیر جیہڑا پٹھے وڈھ کے لیاواں کراں گے۔ ادھر کٹیاں شٹیاں نوں وی پا کھڑے نیں، اوہ وی کھاندیاں نیں پیاں۔ تے اپنی گھوڑی تے مجنوں صاحب وی لگے جے۔ اساں اپنے وچھیرے دا ناں مجنوں رکھیا ہے جیہڑے، تے گھوڑی دا ناں نیلی رکھیا ہے۔ تے گھوڑی تے مجنوں وی جیہڑا نا پٹھے پئے کھاندے نیں، اوہناں نوں وی پٹھے پا کھڑے نیں۔ ادھر اپنیاں حویلی آلیاں نوں وی پٹھے پائے ہن، بہرحال جیہڑا نا اوہ کھا گئیاں نیں۔ تے پٹھے پائے آ ہجے۔ ادھر چیک کرو، اوہناں نوں نری پرالی پائی سی، تاں وی کھا گئیاں نیں۔ بندے آہندے نیں پرالی نہیں کھاندیاں مجھاں، بہرحال جیویں بھکھ ہووے فیر کھا لیندیاں نیں۔ کیوں جی؟ کٹیا ایہناں نوں دس۔ تے باقی ہن ایہناں نوں فیر کتر کے پرالی تے فیر پانے آں، کیونکہ اگے پٹھا پائی دا تے پٹھا نہیں چھیتی مکاندیاں۔ اج پرالی پائی سی نری تے پرالی کھا گئیاں نیں۔ تے باقی ہن دھاراں کڈھنے آں نالو نال تے کم مکانے آں۔ ہو گیا ٹاس۔ کیہدی واری آئی اے؟ تیری آئی اے۔ ایہنوں واری دے۔ کھیڈن لگے ہو؟ تے ہور؟ ویکھ لیو۔ تے ہور، کھیڈنا نہیں؟ کوئی نہیں لگنا۔ پہلی واری تہاڈی آ گئی، مینوں لگدا تساں ہی اڑنا ہے۔ چل جی مانی۔ شیری، توں ایتھے آ کے بہہ جا۔ شیری، آؤٹ ہو گیا۔ کیہڑا لینی؟ او جا یار۔ او شیری۔ او جے۔ اک گئی، چنگا بندہ پیا کھیڈنا۔ یار۔ شیری، ہار چلے ہو۔ اوئے ہوئے ہوئے۔ کیا بات ہے شہاب صاحب دی۔ لو بھائی، تایا بوڑے دھاراں کڈھنیاں ہن، اساں نال کٹی شٹی چھڈنی سی، دھاراں اوہی کڈھدے نیں۔ تے باقی اس طرح نال ویکھو، احمد صاحب ہوری تے شہاب صاحب کھیڈن لگے ہن سارے۔ تے میں کہیا چلو اسی ویڈیو وی بنا لینے آں نال، تے نال کھیڈ وی لینے آں۔ چلو فیر۔ او تہاڈیاں خیراں۔ چلو اگلے پھیرے میں وی کھیڈنا۔ ہار نہ جایو۔ اللہ جتے دی بازی لے لیا تسی، ترے ہو گئے جے، میں آؤٹ کونی۔ اوہو۔ تھلے نوں وج جاندا ہے۔ تے کم تے ہویا باجا وی ہونا، زمیں چ پئے کھیڈدے ہو۔ اوئے شیری، وٹے نہ مار۔ لو جی، ایہہ والی زمیں شٹالے واسطے تیار کیتی جے، جتھے ایہہ ہن پئے کھیڈدے نیں۔ چھ۔ شہاب ہوراں دی ٹیم آؤٹ ہو گئی اے، شیری دی ٹیم آؤٹ ہو گئی اے۔ کنا سکور جے؟ بھابی تہاڈے ول اے۔ 7۔ میں تہاڈے ول۔ تہاڈے ول۔ آ واری لے اگوں۔ تے اوہ ہن اگے لگ گئے نیں تے اوہناں دا 7-8، 7 سکور اے۔ 7 ہی اے۔ تے ہن سعد صاحب ہوراں دی واری آئی اے، ویکھو کی بندا اے، کون جتدا اے تے کون نہیں۔ کون جتے دا؟ پتہ نہیں۔ اوہو، کیمرہ میں اگاں کر رہیا، میں آسماناں تے چڑھ گیا۔ اگلی ٹیم بھیڑی اے۔ ایہہ کی ٹلہ بدلی ہویا اے؟ ویکھ لینے آں ٹلے بدلی ہونے دا کنا کو اثر اے۔ او جے اڈ گیا احمد تے ہار گئے۔ کلا احمد ای رہ گیا، ساتھ ساتھ آؤٹ ہو گئے نیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تسی جت جو تے ٹینشن نہ لو۔ جت گئے او؟ برابر ہو گیا۔ برابر ہو وی گیا۔ آخری سکور اے، ویہنے آں بندا کہ نہیں۔ برابر ہو گیا۔ ہن ویہنے آں کی ہوندا اے۔ چھکا۔ اے چھکا ای اے۔ جاؤ چک لیاؤ۔ میں اوہناں والی ہو جاں کہ بس۔ میں کیہدے ول آں؟ میں تہاڈے ول آں۔ لو بھئی، ہن میں وی ایہناں چوں اک ٹیم ول کھیڈ لینے آں، ویہنے آں کی بندا اے تے کی نہیں۔ اگے تے ایہہ ہار گئے جے، ہن ویہنے آں میں ایہناں ہارنے آلیاں ول ہاں کہ جتنے آلیاں ول۔ لو بھئی، واری سی جتے دی تے میں جیہڑی ٹیم اگے جتی اے، اوتھے ای آؤنا سی، کیونکہ ہارنے آلے پاسے آلے تے اساں ہونا نہیں سی، اساں تے ہونا سی جتنے آلے پاسے۔ تے ہن اوہناں دی فیر اگوں اگے لگنے دی واری اے تے ساڈی واری اے کھیڈنے دی۔ تے ہن اسی نال کھیڈنے آں تے ایہناں نوں ہرانے آں فیر دوجی واری۔ چل پتر، ہارنا نہیں، ہرانا اے، ہرانا اے۔ چل۔ آؤٹ۔ لو بھائی، ہن مینوں ای کجھ کرنا پینا اے تے آؤٹ ہو گیا۔ تگڑے ہو جو۔ تگڑے ہو جو، تگڑے۔ یار، چلنا نہیں صحیح۔ اے صحیح۔ تگڑے ہو جو، شیری تگڑا ہو۔ تگڑا اے۔ ہیلو۔ اوڑا آؤنا ای۔ ایدھر آؤنا ای تے ایدھر آ جا۔ توں ساڈے ول اے۔ او لے، ویکھاں تہاڈا کھلاڑی اڑا لیندا۔ او جا اگے لگ، توں ساڈے ول کتھوں اے؟ میں تیرے ول ہاں۔ ہیں، ویکھیا فیر میرا۔ ہیلو۔ او کیچ۔ کی ہو گیا؟ کی؟ تینوں جاچ ہے کوئی نہیں شیری۔ اگر اک میں بنایا سی۔ ہیلو۔ بھجو، بس بھجنا ای اے۔ آؤ۔ چل شیری، آ جا۔ ساڈا شیری دیندا۔ چار تے آؤٹ۔ گیند دیو۔ گیند اساں سٹ چھڑیا۔ لو بھائی، اسی آؤٹ ہو گئے آں۔ 5 سکور اے ساڈا۔ تے چھ کرنا نیں تے باقی گیم دے رول تے تہانوں دسنا اسی بھل ای گئے آں۔ گیم دے رول ایہہ نیں، دو واری جے گیند دے نال ٹاہنا نہ لگا ڈنڈے دا، گیند اگانہہ نہ گیا تے آؤٹ۔ تے جے گیند ایتھے جے آیا یا کتھے اوتھے وی گیا، اوتھوں گیند سٹیا تے اٹاں نوں لگ گیا تے آؤٹ۔ ٹھیک اے؟ پتہ نیں نا؟ چلو فیر آؤٹ ہون لگے او تسی۔ کیوں بئی شیری؟ ساڈا 5 سکور اے، ایہناں 6 کرنا اے۔ ہن ویکھو کی ہوندا اے۔ اوہ بننا چھکا چوکا اے، کی بندا اے تے کی نہیں۔ مانی مار۔ مانی مار وی ہڑ کے۔ مار شاٹ۔ او۔ چھکا۔ ککھ وی نہیں۔ یار۔ ککھ وی نہیں۔ اوئے شاباش۔ اگے آ جا، آ جا، آرام نال لایو۔ آرام نال، آرام نال، سلو۔ چلو۔ موجاں مارو۔ اسی جت گئے آں۔ شیر ای ساڈے ول سی۔ ہار گئے او، موجاں مارو ہن۔ زیادتی نہیں، اسی جت گئے آں، تسی ہار گئے او۔ دو واری ہارے نیں۔ لو بئی، کھیڈ کھاڈ کے تے آ گئے آں تے باقی مجھاں نوں پانی لانے the time ہویا تے ابو ہوراں وی دھاراں شاراں کڈھ لئیاں جے تے اوہ کھلوتے نیں۔ تے جیویں پانی لانے the time ہویا تے بجلی وی بند ہو گئی اے، کوئی ادھا کو گھنٹہ ہو گیا اے بجلی کوئی نہیں آئی تے اساں آکھیا چلو دوجی واری وی جیہڑا نا واڑے والیاں نوں پانے آں اوہناں نوں۔ تے فیر جیہڑا نا اچراں نوں بجلی آندی اے تے فیر پانی لانے آں۔ تے ایہہ وی دودھی صاحب کوئی نہیں آئے تے دودھی صاحب آندے نیں، فیر اوہناں نوں دودھ دینے آں کیونکہ دھاراں شاراں نکل گئیاں نیں۔ تے باقی ہن نالو نال پٹھے پانے آں۔ تے فیر پٹھا لیاؤنا چک کے تے اوہ وی نال کتراں دے، تے جنہاں نوں پٹھے پانے والے رہ گئے، اوہناں نوں فیر پاں دے۔ پہلاں ہن ایہہ مکا لئیے۔ لو بھائی، موٹر والے بھائی ہوری وی آ گئے نیں۔ جیہڑی ٹربائن والی موٹر سی، اوہ صحیح کر کے اوہناں لے آندی اے۔ ہن اوہ لاندے نیں تے تہانوں وی وکھانے آں تے آپوں وی ویکھنے آں۔ لو بھائی، بجلی آ گئی اے تے ادھر چیک کرو، سورج وی غروب ہو گیا تے اساں وی پانی ڈاہنا جیہڑا نا وچھیاں نوں شروع کر چھڑیا۔ انہاں نوں ڈاہنے آں تے اک مجھ نوں وی ڈاہنے آں۔ گھوڑی نوں وکھایا، مجنوں نے پیتا جے، پر گھوڑی نے کوئی نہیں پیتا۔ تے باقی موٹر لان لگے نیں اوہ، اوہناں جوڑ جاڑ لئی اے۔ ہن اوہ اوتھے اندر اوہ موٹر پئے لاندے نیں تے موٹر لگ جاندی اے، فیر اوہ چلاندے نیں تے ویہنے آں چلدی اے اوکے کہ نہیں۔ تے ہن انہاں نوں فٹافٹ پانی ڈاہنے آں کیونکہ اج لیٹ ہو گئے آں بجلی دی وجہ توں۔ تے ہن نالو نال پانی ڈاہنے آں انہاں نوں وی، تے پانی شانی ڈاہ کے تے فیر جیہڑا نا پٹھے کترنے نیں، اوہ وی کترنے آں۔ الحمدللہ، الحمدللہ، موٹر اپنی ٹھیک ہو گئی اے۔ پورے جیہڑا نا 16,000 روپیہ لگا جے تے فیر جا کے صحیح ہوئی جے۔ ادھر چیک کرو، ایہہ حوضی چ پانی ترکیا کھلوتا سی، اساں وی نہیں چھیڑیا، اساں وی آکھیا وڈی موٹر چلے دی تے پانی آپوں صاف ہو جاندا۔ اوہ ویکھو ہن ایہہ جیہڑا گندا پانی وچ ہے سی، اوہ ہن جیہڑا نا نکل رہیا زمین ول۔ تے کئی بندے آہندے ہون گے مجھاں نوں تسی گندا پانی ڈاہندے سو۔ بہرحال اسی اوس حوضی توں مجھاں نوں پانی کوئی نہیں ساں ڈاہندے۔ تے ہن ایہہ والی موٹر جیہڑی چلائی اے، ایہنے ہن جھٹ کو چلنا اے۔ تے جیویں کھال دا پانی اوتھے اپڑ جے دا تقریباً، تے اک واری نکے شکے صحیح بجھ گھتن دے وچ صبح نرا چلاؤ تے کم اوتھے پانی اپڑ جے۔ ہن ای نکے شکے سیٹ کر چھڑو۔ حساب صاحب نکے سیٹ کر چھڑو، صبح نہ کرنے پین۔ تے باقی ایس زمین چ شٹالا بیجنا اے، تد بعد تے موٹر پوری سیٹ کرا چھڑیے۔ ہن اوہ آخری نکے چ جیہڑا نا، آخری کیارے چ پانی لانے آں۔ پانی اوتھے اپڑدا اے، فیر طیب ہوراں پٹھے کترنے نیں تے فیر جیہڑا نا موٹر بند کر چھڑاں دے۔ ہن ویکھو جتھے جتھے پانی لیک ہوندا اے، اوتھوں پورا کم اوکے کرنے آں بھئی پانی لیک نہ ہووے کڑی وی۔ تے پانی جیویں اوہ اوتھے اپڑدا اے، فیر موٹر بند کرنے آں تے کم ختم۔ بس پٹھے کترنے والا رہ گیا تے مجھاں اندر بنھنے والا۔ تے باقی موٹر اپنی سیٹ ہو گئی اے، جڑ وی گئی اے، صحیح پئی چلدی اے۔ پانی وی اپڑ ای چلا، تھوڑا جیہا رہ گیا، اپڑدا تے بند کرنے آں۔ تے باقی جیہڑا نا تہاڈے سامنے مجھاں نوں پٹھے وی پے گئے نیں، پر پانی وی ہن ڈھے گیا، بس اک دو نوں رہ گیا، اوہ وی احمد صاحب پئے ڈاہندے نیں۔ تے باقی موٹر وی سیٹ ہو گئی اے تے اوہناں دی تھوڑی ایتھے رہ گئی، اوہ فیر کتے چکر لگے دا اوہناں دا۔ تے تے فیر اوہناں نوں دیکھدا ہاں، کیونکہ اوہ شہروں آئے ہن۔ تے باقی موٹر نا سیٹ کر کے لا کھڑی جے۔ تے ہن کل جیہڑا نا پانی شٹالے نوں بیجنے واسطے لا دیاں گے۔ تے ہن طیب ہوری پٹھے کترن لگے نیں تے باقی موٹر بند کر چھڑی اے، ہن صبح ای چلان دے تے نالے دھیان رکھاں دے صحیح اے کہ نہیں۔ تے باقی کم شم ہو گیا جے تے ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ تے تہانوں ملاں دے اگلے ولاگ چ۔ تے جے تہانوں میرا ولاگ چنگا لگیا ہویا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کرے۔ جے نا پسند اے تاں تہاڈی مہربانی کر۔ جیہڑی کوئی غلطی اے کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔